ایک سال اچ ود دینا حضور ایک مہینے چو نہ ود دے سن فآوا عام بچہ سال چ ود حضور مہینے چو نہ ود دے 3 مہینے دی عمر سی جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم چیزاں نو پکڑ کے ٹرنا شروع ہو گئے 6 مہینے دی عمر سی جدو نبی پاک دوڑ دے سن 9 مہینے دی عمر مبارک سی جدو نبی پاک تیر اندازی کر دے سن ساڑھا بچہ بولے تے ماما پاپا کہندہ پہلی باری ہے یا اللہ کہہ لوے گا تے حضور جدو پہلی باری بولے نا اما علیمہ فرما دیا نبی پاک دے لبان جو پہلا جملہ نکلے آؤں سرور عالم نے فرمایا اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا سبحان اللہ بکرتا و اصیلا پہلا جملہ میرے نبی دا ویخ کتنی فصاحت بلاغت والا ہے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتا و اصیلا پہلا جملہ میرے نبی نے اپنی زبان مبارک تو نکالیا میں کدے کدے کلیاں بیٹھ کے سوچنا جدو نبی پاک 3 مہینے دی عمر چی ٹورن لگ پہ ساڑھا بچہ 9 سال دا ہو جاندہ ہے تے مائیاں لے آکے پتہ کی کہندے ہیں آسی صاحب انہوں تویز لکھ دے انہوں ہوش ہی نہیں آؤں دی پرواہ کملی والے تیری ہوش تو صدقے جاؤں تیری ہوش تو صدقے اماں حلیمہ پوچھا تے ہوئے گا جی اڈیاں بھی کالیاں کالیاں نے اماں حلیمہ نے پوچھا تے لیا پر حضور نے فرمایا اماں جی پچھلے نبیوں اللہ نے 1000 سال عمران دیتیاں آدم علیہ السلام نے اللہ نے 1000 سال عمر دیتی نوح علیہ السلام نے 1800 سال صرف تبلیغ کی تھی عمر خبریں کنی سی 1800 سال صرف تبلیغ ہے پچھلے نبی دیا 1000 سال عمران تے سانوں تے اللہ نے عمر بھی 63 سال دیتی ہے ظاہری طور تے 40 سال حکم میں نبوت دا اعلان ہی نہیں کرنا پیچھے رہ گئے 23 سال انہاں 23 سالوں دیا راتاں جا کے رب نہ گلہ کرنی پیچھے رہ گئے دن تے دنہ چ ابو بکر نو صدیق اکبر بنانا ہے عمر نو فاروق اعظم کرنا ہے عثمان نو غنی کرنا ہے علی نو حیدر قرار بنانا ہے بلال نو کعبے دی چھاتے چڑھانا ہے بے ذر نو ابو ذر بنانا ہے تے اساں کوئی پگوڑے چیتے نہیں نہ بیٹھے ہیں مہینے دی عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم دوڑنا نبی لگو پہ ایک دن نبی پاک اماں حلیمہ باقی گلہ تو سا اس دن سنیا آج میں اگو شروع کرن لگا نا بھائی کہتے ہیں اماں حلیمہ قریب لٹایا نا تے حضور اپنی امی نو پوچھ دینے اماں جی آج جڑے میرے بہن بھائی نے سارے یعنی اماں حلیمہ دے بچے حضرت بی بی شیمہ حضرت انیسہ حضرت عبداللہ اس سارا دن کتھے رہن دن اماں حلیمہ فرما دیا سونے آؤ بکریاں چارن جان دینے تے نبوت والی معصومیت نہ نبی پاک بھی اماں حلیمہ نے جبھا مار کے نہ کہنے لگے پھر سویرے میں بھی بکریاں چارن نہ لے جانا ہے اماں حلیمہ تے گھٹ کے سینے لگا لے آکھیا سونیا تو کیوں بکریاں چارے میں ماہیا سارا جگ ہے نا بکریاں چارن جو گا تو کیوں چارے تے آپ فرما دیا نا تسا نہیں جانا تسی نہیں بکریاں چارن جانا او دی وجہ کی اماں حلیمہ فرما دیا میرے تکلے جنوں ہاتھ پہ گئے سونیا تو ٹر گئے ہو میری دیاڑی کی میں گزر نہیں میں دن کی میں گزارا گی حلیمہ دے بیڑے چے سارے محمد عربی دے دیوانے سن حضرت بی بی شیمہ اصل نام سی خزافہ بنت حارث اماں حلیمہ دی بڑی بیٹی پیار نہ اماں شیمہ کہہ دیا سن حضرت شیمہ نے نا دوپہر بیلے اچھی گلہ کرنی بلند آواز نہ بولنا تے اماں حلیمہ کہنا چپ محمد ستے نے آرام نہ بول کدھر اٹھ نہ جاون تے کہنا او دے لیتے اچھا بولنی ہے ساؤں گیا میرا دل نہیں لگدا اٹھے میں لوری آدھے وہاں یعنی سارا گھاری اماں حلیمہ دا حضور دا دیوانہ سی حضور اماں حلیمہ دے حارث شوہر حضرت حارث ایک بار نبی پاک نو ملنا ہے اعلان نبوت تو بعد تے کلمہ پڑھ کے ٹورے نا تے لوگاں پوچھے محمد کیسے لگے تینوں تے پتہ کی فرما دینے آج محمد نے میرا ہاتھ پھڑیا میں نے پتہ محمد ایڈے کریم پیو دا پتر جنت چ جاموں تو پہلے تے نہیں چھڑن لگا جنت تو پہلے تو میرا ہاتھ نہیں چھوڑن گے سارا کاری اماں حلیمہ دا حضور دا دیوانہ سی نا اماں حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نا وے سونے تو کیوں جاوے بکریاں چارن تسا نہیں جانا
تھوڑی دیر گزری تے حلیمہ فرما دیا میں ویکھیا حضور نا او تھے کونے چ نکر چ بیٹھ کے رو رہے اماں دا تے کلیجہ کمب گیا توڑ کے قریب آ کے کہندی سونے تو کیوں رو میں کیوں رو رہی ہو کی ہویا کسی نے کچھ آکھیا ہے آکھیا نہیں امی کسی کچھ نہیں آکھیا سونے روندے کیوں ہو آکھیا میں بکریاں چارن جانا ہے اماں حلیمہ کلیجے لا کے سینے لا کے پیار کر کے متھا چمکا کیا سونے روویں نہ تے ٹر جائے تسی ٹر جائے ماں نے بچے نو آکھیا ہوئے نا صبح نانکے جانا تو ملک صاحب پھر ساری رات بچہ ماں نو پوچھ دے اٹھ کے پوچھ دے صبح پھر جانا ہے نا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو لنگر ایتھے کھا لو تقریر ایتھے سنو تو سبحان اللہ گھر جا کے بولے ہو نہیں کہنی تے میں نو دس دیو اگلی باری میں بندے سبحان اللہ کہنے والے نال لے کے آواں گا سبحان اللہ اماں حلیمہ پھر جدو آکھیا نا سونیا پھر تساں صبح جانا ہے ساری رات اٹھ نبی پاک پوچھ دے رہے امی جی پھر میں صبح جانا ہے نا صبح ہوئی نا غسل کرا کے زلفاں سوار کے سرما لگا کے تیل لگا کے سونے کپڑے پہنا کے شربت بھی بنا کے تے کھانا بھی پکا کے اماں حلیمہ نے شیمہ نو دیتا تے شیمہ نو انیسہ نو تے عبداللہ نو بٹھا کے نا فرمان لگیاں آج محمد چلیں توڑے نال بکریاں چارن واسطے تے آج شیمہ ادھر نہ جائے ہو جدھر شیر ہوندہ ہے اپنے بچے روز جاندے نے کدے نہیں آکھیا پر آج سونے جانا ہے نا آکھیا آج ادھر نہیں جانا جدھر شیر آ جاندہ ہے آج نہیں جانا تے شیمہ ویکھی محمد نو کدھر دھوپ نہ لگے انو سائے چ رکھی حلیمہ فرما دیا انو پیاس نہ بھی نہ لگے تے پانی تے شربت پلاندی روی واہ حلیمہ میں تیرے مٹھے جے پیار تو صدقے جاما آکھیا نو شربت پلاویں کھانا کھلاویں نوجوانو جدو حضور ٹورے نا ایتے کو پوچھے اس باپ کو لو جدو یعقوب نے یوسف نو ٹوریا سے اور جو دائیاں دے ویلے آون نا میرا دل کردہ میں اور ٹورن والا نقشہ حضرت میاں محمد بخش دی زبان چرز کراں تاکہ سارے نو سوکھا جے سمجھ آ جائے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا آؤ تردہ وے آؤ تردہ دردہ ان خالی خانے آئے کر وچ دخل مکانہ محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا اے محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے اوہ حافظ آبادیو محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا اے ہون تے رواج مک گئے نے جدو پرانا زمانہ تھی نا کو مہمان ہونا نا بڑا دل بر تے انہیں جدو ٹرنا تے واپس بٹھان جدو بس تے بٹھاون جانا نا تے لوگاں نے کہنا اے بس جا لیں دیو تے اگلی تے بہ جائے ہے نا او بھی آ جانی تے کہنا انہوں بھی جان دیو آپ تو انہوں اگلی بس تے بٹھا دے مگر محبوبانو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا او محبوبانو ودیا کرنو دل تے نہیں نہ کر دے اما حلیمہ سونے نو ودیا کیتا نا تے سارا دن دروازے چی بیٹھی رہی تے رستہ اڑی کے سونے دا شام ہوئی نا شام ہوئی تے اما حلیمہ دے بچے جدو آئے نا تے اما حلیمہ سب تو پہلے سونے نو چوم کے سینے لا کے پیار کر کے تے شیمہ نو پوچھ دیئے شیمہ یہ دن کیسا گزریا تے شیمہ کول بے کے کہہ دی اما تو تے کہہ دی سا محمد نو دھوپے نہ کھڑی فرمایا ہاں میں آکھیا سی تے آکھیا انہوں تے دھوپ لگ دی نہیں آکھیا کیوں آکھیا جوں گھروں نکلیاں بدر سایہ کر کے نال ہی ٹور دے رہے اے ٹردہ سی تے بدل ٹر دے سان اے رکدہ سی تے بدل رک دے سان اے کسے درخت دے نیچے بہندہ سی تے بدل اوپر آکے کھڑے ہو جاندے انہوں تے اما دھوپ لگ دی نہیں اما انہوں نہیں دھوپ لگ دی اچھا ایک دن حضور گئے نا اگلے دن پھر گئے نا تے تیسرے دن ٹرے تے اما حلیمہ نے سینے لا کے آکھیا اج نہ جو
اج نہ جاؤ، میرا دل نہیں کردا اج نہ جاؤ نا، اج میرا نہیں دل لگدا اج نہ جاؤ۔ حضور رک گئے، آکھیا اما جی میں نہیں جاندا، اج نہیں جاندے۔ ہن حضور گھر رہے نا، دوپہر دا ویلا نا، دوپہر دا ویلا۔ ایک بکری سی جڑی اما حلیمہ نے حضور دے نامے لگائی سی، اس دن میں تانوں سنا کے گیا، شاید تساں سنیا تے یاد ہوئے۔ ایک بکری حضور دے نامے لگا دیتی، سفید رنگ دی بکری، بڑی سونی جائی، او دے چ کالا وال ہی کوئی نہیں، بڑی نازک جی بکری۔ تے اما حلیمہ حضور نے گودی چ رکھیا، آکھیا شیما او بکری محمد دی ہے، ایدہ دودھ میرا پتر محمد پیا کرے گا تے انہوں کوئی نہ مارے۔ فرما دیا جدو بکری حضور دے نامے لائی نا تے وہ بکری دے نخرے ویکھن والے، اور ساریاں بکریاں دی چودری بن گئی کہ میں سونے دیاں۔ او بکری دا کمال ایسی کہ جدو نبی پاک نو گوچ لے کے اما حلیمہ بیٹھنا نا شام نو تے بکریاں چر کے آنا، جیڑی بکری گزر دی سی حضور نو سجدہ کرنا باڑے، سجدہ کرنا باڑے، سجدہ کرنا باڑے، انہیں آنا نا تے سجدہ کر کے تے قدم چمنے۔ ایک دن چمن لگی تے اما حلیمہ فرما دی میں خیال ہے جانور کدھر مرے بچے نو نقصان ہی نہ دے۔ اما حلیمہ اس طرح کر کے بکری نو دھکا مار کے کہندی ہٹ نہیں جا نہیں، تے بکری ڈگ پئی، اٹھ کے تے باڑے وال ٹر پئی تے مڑ کے کہندی دھکے نہ مار، تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے، تیرا ہی نہیں ساڈا بھی رسول، انی رسول اللہ علیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا، چونکہ وہ سارے دا رسول ہے نا۔ دوپہر دا ویلا تے اما حلیمہ نے ویکھیا شیما روندی، عبداللہ روندے، انیسہ روندی جنگل والو آ رہی۔ اما حلیمہ نے ویکھیا بچے دے سانس پھلے تو رو رہے، اما جی او بکری، اما جی اما حلیمہ فرما دیا کی ہویا؟ شیما کہہ لگی او جڑی ساڈے ویر محمد دی بکری سی نا، انہوں شیر لے گیا۔ اما حلیمہ تے رون لگ پئی، کملی والے نو سینے لا کے بے سونے تیری بکری نو شیر لے گیا۔ اجے 2.5 سال دی عمر سی اس ویلے حضور دی، حضور ماں دے سینے لگ کے میں جی روو نا، میں روندیاں ماما چپ کرانا ہے، تسی نہ روو بکری میں لے ہونا، میں بکری واپس لے ہونا۔ حضور اما حلیمہ نو سارے بہن بھائیاں نال لیا کے جنگل دے کنارے آگئے۔ سیرت نگار فرما دے نبی پاک جنگل دے کنارے کھلو کے نا، حضور نے فرمایا او جنگل دے شیرو ساڑی بکری واپس کرو۔ میرے نبی اینا فرماتے جنگل دے سارے درندے پرندے چرندے شیر سارے کٹے ہو کے آ رہے، اگے اگے بڑیرہ جے شیر تے انہیں اگے اگے بکری لائی ہے۔ بکری لیا کے شیر نے میرے نبی دے قدمہ چ رکھی، تے قدمہ چ رکھے نا تے قدم چوم کے کہندا جی بکری نو پوچھ لو پٹھے بھی پائے نے تے پانے بھی پڑا ہے، پانے بھی پلایا۔ نبی پاک نے اس طرح کر کے کان تو پکڑ کے نا شیر نو، حضور نے فرمایا میری بکری کیوں لے کے گئے سو، کیوں لے کے گئے سو، ہن تڑپ جاؤ گے۔ شیر کہنے لگا جی جب ادبی نہ ہوئے تو تسی دسو اج بکریاں چارن کیوں نہیں آئے، تسی کیوں نہیں آئے؟ میرے آقا فرمایا امی دا دل نہیں سی نہ لگدا تے میں نہیں آیا، امی دا دل نہیں سی لگ رہا، تسی بکری کیوں لے کے گئے ہو؟ شیر کہنے لگا کملی والی میں بڑے رائے ہو گیا، زندگی دا پتہ کوئی نہیں، دو دن پتہ لگیا کملی والے بکریاں چارنے ہوندے ہیں، سنیا میں درختاں پیچھے چھپ کے دید کھڑدا رہا ہوں، اج پتہ لگیا سرکار نہیں ہے، میں نو خیال آیا کملی والے کدھرے بیٹھیاں باج نہ مر جاؤ، اسا سارے جانور نے مشورہ کیتا سونے دی بکری چک کے لے آنے، سونا بکری لینا ہوئے گا رج کے دید کر لوا، سونا بکری لینا ہے گا رج کے دید ہی کر لوا گے، دید ہی کر لوا گے۔ انہیں آکھیا سونے میں تے بکری دا بہانہ بنایا اصل تے دید تھی، آؤ نا ہن اسی بھی رسول پر واڑے مدینہ وال کریے منہ تے آکھیے سونے انہیں بکری دا بہانہ بنایا سی، اسی بھی محفل دا بہانہ ہی بنا کے بیٹھے آنا، انہیں میں دید مانگی تے اسی بھی دید ہی مانگن آیا سونے اسی بھی دید دی خاطر محفل دا بہانہ بنا کے بیٹھے کہ اسی بھی ایردہ پہ کرنے یاد تیری دام دیوا بالیا، یاد تیری دام دیوا، پڑھو یا نہ پڑھو
پڑھو اپنی اپنی مرضی ہے، پر جن نے تے حضور دی یاد دا دیوا والے ہے نا وہ بندہ ہاتھ کھڑے کر لے، اکھیاں بند کر لے بھائی، اکھیاں بند کے ہاتھ انج کر کے سارے بند، تو سارے مل کے پڑھیے یاد تیری دام دیوا والے آؤ، یاد تیری دام دیوا والے آؤ، انہیں آوی جا بلیل زلفا والے انہیں آوی جا بلیل زلفا والے اے زلفا والے انہیں آوی جا بلیل زلفا والے آوی آوی ناچر لاوی جان تیرے دوباری، تو اے جان ایمان دلے دا تُدھ بنا میں کس کاری، آوی جا بلیل زلفا والے شاہ شہبار چڑی کو تھے کہ میں اتری شاہ شہباری، ان کے آجا کملی والے آؤ، تو جتے آتے میں ہاری، آوی جا بلیل زلفا والے اے زلفا والے انہیں آوی جا بلیل زلفا والے انہیں بھی بہانہ بنایا جیسا میں بہانہ ہی بنا کے بیٹھے ہیں۔ میری ملت نوجوانوں 2 سال دے جدو بچے ہو جاندے سن تے پھر دائیاں واپس ماواں نو دے آؤندیاں سی، حضور دی عمر 2 سال ہوئی نا تے ہن اماں حلیمہ بھی واپس جانا سی۔ اماں حلیمہ دے علاقے چ نا ایک میلہ لگدا سی، سارے عرب اج بھی وہ میلہ لگدا ہے، وہ میلہ عرب دے اندر بڑا مشہور ہے، کئی صدیاں تو چلا رہے ہیں۔ اماں حلیمہ فرما دیا سارے عرب والے چکے اس میلے چ جاندے سن تے میں بھی ایک باری حضور نو لے کے گئی، آپ فرما دیا میں نبی پاک نو انگلی نہ لگا کے ٹوری گئی نا تے جیڑا یہودی حضور نو ویکھے نا اتھے وہ بڑا حیران ہو گیا۔ ایک یہودی کہنے لگا اے او یہ یہودی پوچھا او کون تے، او یہودی کہنے لگا اے او یہ دے ویچ نبوت آنی ہے، انہیں نبی بننا ہے تے یہودیاں چ نبوت اے دے تک چلی جانی ہے، ہووے نا تینوں قتل نہ کر دے گی، انہیں نبی بننا۔ اماں حلیمہ فرما دی ہے جدو میں سنیا تے میرا تے کلیجہ کب گیا تے میں دوڑ کے حضور نو گھر لئی تے میں پروگرام بنایا کہ انہوں جلدی جلدی ماں نو دے آواں، یہودی تے دے دشمن بن گئے۔ اماں حلیمہ نبی پاک نو انگلی نہ لگا کے جدو بنو سعد قبیلے چو باہر نکلی نا تے اچانک خیال آیا حلیمہ انہوں چھڑ کے آ جانا ہے، بس اماں حلیمہ دیتے چیخ نکل گئی، رو کے تے چکے سونے نسینے لا کے تے متھا چم کے فرما دیا حلیمہ تو مر نہیں جانا، تیری محمد بار گھڑی نہیں گزر دی، زندگی کی میں گزارے گی۔ اماں حلیمہ حضور نے چوم دی رون دی مکے آئی تے جدو مکے دیا پہاڑیاں نظری آئیاں تے چیخاں نکل گئی۔ اماں حلیمہ نے کملی والا جڑے ویلے سیدہ آمینہ دی گودی چ رکھے آؤ، رو کے کہن لگیاں حلیمہ نی بڑے پچاواں نال میرا یتیم پالے آئی، حلیمہ دس کی لینا آئی، اماں حلیمہ روئی جا رہی ہاتھ جوڑ کے فرما دیا نے آمینہ میں بکریاں بھی نہیں لینیوں، مینوں جوڑے بھی نہ دے، میں تحفے بھی نہیں لینے، سیدہ آمینہ فرما دیا حلیمہ منگ کی منگنی ہے، حلیمہ رو کے کہن لگی آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں، جے کچھ دینا ہی تے مینوں محمد دے، آمینہ مینوں محمد ہی دے دے،
واہ کملی والے دی امی پھر تیرے حوصلے تو صدقے جاواں متھا چومیا تے سونے نو پھر حلیمہ دی گودی چ رکھ سارے جگ دے بچے دائیاں دے بیڑے 2 سال بس کے آؤں دے میرے نبی حلیمہ دے گھر 4.5 سال بس کے آئے کیونکہ حلیمہ دا دل نہیں لگدا اے دے بعد کی ہویا اے تے بڑی لمبی سیرت دی ایک داستان ہے نا اے دے تے میں الحمدللہ وضاحت کراں تے کتاباں بھریاں پڑھیاں تے الحمدللہ میں نے کئی گھنٹے درکار ہیں وہ 4.5 سال جو سناواں جس طرح اماں حلیمہ دے گھر گزرے اماں حلیمہ 4.5 سال دا پال کے تے حضور نو ماں دے سپرد کر گئی نبی پاک 1.5 سال اپنی ماں دی گودی چ پلے 6 سال دی عمر مبارک ہوئی نا تے ایک دن حضور باروں کھیل کے گھر آئے ماں نو تلاش کر رہے کہ امی کتھے نہیں ماں نظر نہیں آ رہی ایک کمرہ دیکھیا دوسرا دیکھیا تیسرا دیکھیا او یار آج دے چودھری نہیں مانتے میرے نبی دے دادا جی تھے اس دور دے چودھری تھے عرب دے سردار تھے قریشیاں دے سردار سن او کتنا بڑی حویلی ہوئے گی نبی پاک دی سارے کمرے ویکھے سرکار نو امی نظری نہ آئی نبوت والی معصومیت آسمان والے کہ نہ تے اکھاں چ اتھرو تے رو کے آکھیا میری امی کتھے ہوئے باپ تے کوئی نہیں تے ماں کتھے گئی اللہ نے دل انور چلہام کیتا کہ سونے ماں او فلاں کمرے چ رو رہی حضور رون دے اس کمرے چ گئے دیکھیا ماں کمرے چ نکر چ بیٹھ کے رو رہی جا کے ماں دے گلے چ باواں پائیاں لبا تے لب رکھے تے حضور رو رہے تے ماں دے اتھرو پتر دے چہرے تے تے پتر دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے تے نبی پاک رو کے فرما دے امی کیوں رو رہے روندے نو چپ کرائیے تے ملک صاحب وہ ہور روندا ہے انہوں پتہ ہوندہ کہ چپ کر آمن آئی گیا نا سیدہ آمنہ نے حضور اپنی معصومیت نے فرما دینے امی کیوں رو رہے ہو امی کیوں رو رہے ہو کسے کو دکھ دیتا کو غم دیتا میں نے دسو آکھیا نہیں وے پترہ میں نے کوئی غم نہیں امی کیوں رو رہے ہو آکھیا وے سونے تیرے ابو دی یاد آئی آج میں نے عبداللہ دیاں یاد آئیاں میں ٹر گیا سانوں کلیاں چھڑے گئے پاگیاں وچ فکراں اے پاٹیلی پرانی باغوں ٹنگ گئے کے فرمان لگیاں سونے آؤں اج تو 6 سال دائے ہو گئے ہیں اج میرا دل کردہ میں عبداللہ دی قبر تے جاؤں آکھاں میں عبداللہ میں نو کلیاں چھڑ کے قبر جی آگئے ہیں آبے خلا نے میں نو کلیاں نہیں چھڑے آؤں میں تیرے گلشن جی گڑا سونا پھل محمد لگے آئی آؤں نبی پاک نے مانو روندے آوے کھے آؤں آگے روندے اپنے دادا جی دی گود چے بیٹھے گئے دادے نے سینے لاؤ لے آؤں آکھیا دادا جی میں کچھ کدے منگیا آتے نہیں دادے نے سینے لا کیا کہ سونے آؤں کدے منگ کے بیٹھتے صحیح میں ساری دنیا تیری ظلف لے کنڈت بار دے مانگتے صحیح سونے میں دنیا تیری ظلف لے کنڈت بار دے میرے نبی نے آکھیا دادا جی اجازت ہوئے تے امینہ نانکیوں ہوا ماں میرے نبی دی بصیرت میں خیال آیا امی نانکے جانا چاندی ہے پیکے جانا چاندی ہے امی اداس ہے امی رو رہی ہے اکھیا دادا جی امینہ نانکے ہوا ماں دادا جی نے اسے ویلے قافلے دا انتظام کیتا مکہ تو قافلہ ہن مدینے چلے حضور علیہ السلام دی بچپن تو جنہیں نوکری کی تھی حضرت ام ایمن برکت نام دی عورت سی حبشن کنیت ام ایمن سے حضور دے دادا جی نے ام ایمن نبی پاک دی خدمت لی قافلے چ نال بھیجیا سید آمنہ نے پتر نو نال لے آتے حضور نو لے کے تے مدینے آ گئی 1.5 مہینہ حضور مدینہ طیبہ اپنے بچپن اپنے نان کے رہے اور 1.5 مہینہ ساری زندگی میرے نبی یاد کیتا جدو حضور ہجرت کر کے آئے نا مدینے تے ایک پانی دا تالاب ہے کہ نبی پاک نے صحابہ نے فرمایا ایس تالاب وچ میں بچپن چ امی نہ لایا سا تے ایتھے میں نہاندا سا تے حضور نے فرمایا محلے دی ایک بچی سی میں ادھر کھیلدا سا حضور نے ادھر نام بھی دسیا فرمایا میں بچپن چ امی نہ 6 سال دی عمر چ آیا ایتھے میں کھیلدا ہوندا سا اس چوک وچ میں کھیلدا سا اس تالاب وچ میں نہاندا سا اور 1.5 مہینہ میرے نبی نے ساری زندگی یاد رہیا جڑا امی نہ لان کے گزاریا سی
1.5 مہینہ حضور رہے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی سید آمنہ حضرت عبداللہ دی قبر تے آئیاں نا 6 سال بعد پتہ نہیں پھر سید آمنہ کے میں روئیاں ہوں گئیاں نبی پاک نو لے کے جدو واپس مکے وال قافلہ ٹرے نا اچانک رستے چک پہاڑی آئی اس مقام دا ناسی مقام ابوا تے آکے اچانک سید آمنہ نو شدید بخار ہو گیا اتنا بخار کہ بخار دی حالت جو سید آمنہ نو بار بار غشی دے دورے آ رہے نبی پاک دی گود وچ ماں دا سیرے تے ماں بے ہوشے تے بخار دی شدت نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے 6 سال دی جے عمر مکہ بھی دور تے مدینہ بھی دور نانکے بھی دور تے دادو کے بھی دور پردیساں چ ماں بیمار ہوگی پہاڑ دی چوٹی تے نبی پاک نالے ماں دی زلفاں چ ہاتھ پھیر دے تے نالے رو رو کے کہندے نے اماں میرا باپ بھی کوئی نہیں اکھاں کھول تیرا محمد پہ روندا ہے اٹھا میں ایک باری سینے نہ ڈالے سیرت نگار فرماتے ہیں کہ حضور تے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے تے ادھر اسرائیل ملک الموت فرشتے اماں دی روح نو لین واسطے بھی آ گئے کملی والے دے اتھرو ماں دے چہرے تے ڈگے سیدہ آمنہ اکھیاں کھولیاں سیدہ آمنہ نو آخری ہچکی آئی کملی والے نہ پھڑ کے سینے لا لے آؤ تے رو کے فرمادیاں میں سونے آیا جا تینوں لوریاں حلیمہ بھی دتیاں تینوں لوریاں شیمہ بھی دتیاں تینوں لوریاں میں امن بھی دینیاں آجا جا دیواری ماں کھلو لوری لے لے سیدہ آمنہ سینے لگے لوئی جا رہی آخری ہچکی آئی کملی والا پھڑ کے میں امن دی گودی جے رکھ دیتا فرمانیوں میں امن میں چلیاں ادھا باپ بھی کوئی نہیں اج ماں چلیاں نجنہ دیا ماں ٹر جاندیاں او تے نکرہ جی بے کے روندین جنہ دیا ماں ٹر جان او تے دیوارن لگ کے روندین او میں امن میں چلیاں میرا محمد روینا انہوں ماں دا پیار بھی دینا ہی انہوں باپ دا پیار بھی دینا ہی نیوں میں امن انہوں مکے لے جائیں انہوں دادے دے سپرد کر دیں ہی اجے دی ماں دے جاؤں دا بیلا آگے آئی میں امن سرکار نو سینے لا لے آؤ میں امن بھی رون لگے پہیاں سیدہ آمنہ نے آخری بلے آسمان بل بکھے آؤ عربی دا شیر پڑھ کے فرما دیاں نے ساری دنیا نے فنائے ہو جانا ہے سارے مٹ جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے پر میں آمنہ مر کے بھی جوندی رہنا ہے میں امن فرما دیا نے آمنہ تو کیویں زندہ رہیں گی پڑھ کے سونے نو سینے نہ لا لیا فرما دیا نے بولی تو توہرا میں دے پاک پتر نو جنم دے کے چلیاں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمنہ بھی جوندی رہا قیامت تک دے ملاد قیامت تک فرما دیا قیامت تک دے ملاد ہونے تے جدو ملاد ممبر تے بیٹھ کے کو پڑھے گا تے آمنہ دا نا تے لبے گا فرما دیا میرا ذکر جاری رہے گا میں آمنہ مر کے بھی جاؤں دیا جانا کیونکہ میں اس پتر نو جنم دے کے چل دیا یہ صدقے سارے دے ذکر جاری رہنے گے اس ویلے کملی والے دی ماں نے آخری ہچکی لئی تے روح پرواز کر گئی میں نو نہیں پتا اس ویلے سرکار کی میں روئے ہونے گے بس میں نو ایندہ پتا کہ میں امن فرما دیا میں ویکھے کملی والے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر بنا رہے تنالے حضور روندے نے 6 سال دا بچپن ہے تے ماں دی قبر میرے نبی نے کلے ہتھا نال بنائی قبر بنا کے جدو اونٹنی دے بٹھا کے میں امن کہہ دی میں مکے وال ٹری تے میرا کلیجہ کم بجیا سونا اونٹنی تے بیٹھ کے مڑ ماں دی قبر وال ویکھے سونا ماں دی قبر وال ویکھے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا پاؤ کمرے تے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی امام باج محمد
محمد بخشا کون کرے رکھوالی اے ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی 6 سال دی عمر چ ماں ٹر گئی امی امن لیا کے دادے دی گودے چ رکھے 8 سال دی عمر ہوئی تے دادا بھی چلے گئے نہ ماں دا سایہ نہ باپ دا سایہ نہ دادے دا سایہ تے نہ اپنا سایہ نہ اپنا ہی سایہ اللہ فرما سونیا تیرے تک کسے دا احسان نہ ہوگا کوئی آنکھیں نہ میں محمد نو پالے تو میرے سائے تھلے پال میں سارے جہاں تیرے سائے تھلے پال دیں تیرے صدقے 2 جہاں پالا سونیا حضور دے دادے دا جنازہ ٹوریا تے نبی پاک اگے کے دادے دے جنازے تے رون دے جا رہے 8 سال دی عمر ہوئی تے دادا بھی چلے گیا ساری زندگی میرے نبی نے کسے سہارے دے بغیر گزارے اللہ نے 2 جہان محمد دا سہارا تے محمد نے 2 جہان دا سہارا بنا دیتا ساری زندگی ماں دیاں یاداں ستائیاں ایک دن نبی پاک مدینے تو عمرہ کرن مکے بل جا رہے اما عائشہ فرما دیا نبی پاک نے میں ٹور رہی تھے حضور نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے اما عائشہ فرما دیا میں نبی پاک نہ کلیاں ٹور دی جا رہی تھے نبی پاک اچانک ایک جگہ تے آئے تے پہاڑی دی چوٹی کو لا کے حضور فرما دے رہے عائشہ او کھجور دی چھاویں بہ جاتے میرے پیچھے نہ آؤ اما عائشہ فرما دیا میں اونٹنی دنوں کیل پکڑ کے کھجور دی چھاویں بہ گئی تے نبی پاک پہاڑی دی چوٹی تے چڑھ دے جا رہے اب فرما دیا میں بیخ رہی فرما دیا او پہاڑی دی چوٹی تے جا کے نا نبی پاک نے اپنے گھٹنے اپنے گوڑے زمین نہ لگا لے فرما دیا نبی پاک سے درد نہ روئے میں ساری ساری رات نبی پاک نو امت دی یا چ روندیا بھی بیکھیا پر جس دن کملی والے اس دن اتنا روئے کہ میں نہ کدے روندیا نہیں بیکھیا آپ فرما دیا نبی پاک گھوٹے زمین اللہ کیا میں اٹھ محمد آیا اماں اٹھ تیرا لال محمد آیا اماں اٹھ بچپن دا بچھڑی آیا اٹھے امی میں سینے نہ لال امی میں ملنے آیا اما عائشہ فرما دیا میری چیخاں نکل گئی دل کرے دوڑ کے جا کے پوچھا میں سونے ایڈے درداں نال کیوں رونا ہے نبی پاک رو کے فرما دنے امی جی ماما پترا نو سینے لندیاں میرا بھی دل کردا ہے میری ماں سینے لالے اما جی اٹھو میں ملنے آیا اما عائشہ فرما دیا بڑی دیر سرکار روندے رہے میرے آقا تھوڑی دیر بعد مسکران دے آ رہے عرض کر دیا سونے کدے انج رونا ہے کدے انج ہسنا میرے آقا نے فرمایا عائشہ اج میں اپنی ماں نو ملن گیا سا میں اللہ دی بارگاہ وچ عرض کیتی اللہ میں اپنی امی تو اداس ربا میرا دل کردا میں ماں آکھاں پتر کہہ کے سینے لا لے میں عرض کیتی عرشاں والے میری امی زندہ کر دے اج میں اپنی ماں نو ملنے آیا فرمایا اللہ میری دعا قبول کر لئی اج میری امی زندہ ہو گئی اما نو مل کے آیا گلاں کر کے آیا کلمہ پڑھا اج میں اپنی ماں نو مل کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں مومنہ تے اگے ہی ہے آکھیا کلمہ پڑھ کے میری امت بھی شامل ہو جو قیامت نو امتیاں والی شفاعت بھی کرو امام بہقی فرماتے نے کہ نبی پاک عشاء دی نماز پڑھائی نماز عشاء پڑھا کے نبی پاک صحابہ و رخ انور کیتا تے انج اتھرو میرے آقا دی ریش مبارک گلی ہوگی صحابہ جڑے وضو دے پانی دا قطرہ نہیں سن ڈگن دے دے یار دے اتھرو کون ویکھے صحابہ دیا چیخاں نکل گیا تو کہتے ہیں سونے کیوں پیا رونا ہے کیوں رون دے فرمایا میں نے میری امی دی یاد پہ یاد دی ماں یاد آ رہی فرمایا میرا دل کر دا جو میرے حجرے چ میری آمنہ ماں بیٹھی ہو میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ
پڑھ لواں تے اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا جی کرتا میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے ہاں میں اپنی ماں دی گل سن کے ہاں کدے میری ماں دی آواز آوے میری ملت دے نوجوانوں اس ماں تو اس باپ دی میں کی شانہ بیان کرنا جنہاں سانو میلاد والا رسول عطا کیتا جنہاں نو ساری زندگی میرے آقا یاد کر کے روندے رہے علم یجد کا یتیمن فآوا ماں تے باپ دے دادے دے سارے سائے واپس لے اپنے یار نو اپنے سہارے تے پا دے یہ فرما سونیا تو میرے سائے تھلے پر میں دو جہاں تے تیرا شایع کر دے مانگا اللہ تعالیٰ دی بارگاہ چ میں آخر تے دعا کرنا اللہ سانو حضور دی صورت سیرت مدی توفیق عطا فرمائے انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو اللہ شاد آباد رکھے ملک صاحب دی حاضری نو قبول فرمائے چور صاحب نو اللہ عمر خضری تے صحت و عافیت عطا فرمائے شاہ جی قبلہ دا سایہ اللہ ساڑھے سالہ تے سلامت فرمائے آمین